میری کویتا دا ناں ہے شہید بھگت سنگھ دے جنم دن نوں سمرپت۔ اج تیرے 100ویں جنم دن تے دیندی ہاں مبارکاں، صرف تیرے جنم دیاں نہیں، سگوں ایہہ ساری منکھتا دے دلاں دی دھڑکن وچ جین دیاں۔ ویریا، توں تاں لگدا ہی نہیں کہ 100 سالاں دا ہو گیا۔ اک وار تاں 100 سال سوچ کے لگدا اے کہ توں بہت بڈھا، مرجھایا جیہا ہوویں گا بناں دنداں دے۔ شاباش تیری زندگی دے کہ توں ہر بچے، بڈھے تے جواناں دے دلاں دی دھڑکن بنیا تے رہیا ہر وقت جوان ہی۔ تیرے پچھوں تے اگوں میرے ورگے انیکاں ہی جمے، مرے، اوہناں دی زندگی دے ارتھ سیمت ہو نبڑے۔ توں اجیہی بیماری دی موتے نہیں مریا، جس دی قیمت تیرے راہگیر کرتار سرابھے نے دسی سی اپنے دادے نوں۔ تیرا تاں بولیا تے لکھیا ہر اکھر بنیا ہے سب دی روح۔ اج وی حالات توں ٹٹیا کوئی بڈھا بابا پڑچھتی تھلے بیٹھا کہہ دیندا ہے سبھاوک ہی، اس نالوں تاں انگریزاں دا راج چنگا سی۔ جھٹکا جیہا لگدا ہے، ہوندا ہے افسوس تہاڈیاں دتیاں قربانیاں تے۔ اگر تسیں اج زندہ ہوندے، جان سکدے داستان ایہناں بابیاں دی، دے سکدے اوہناں دے سوالاں دے جواب، دسدے کہ غلامی تاں غلامی ہی ہوندی ہے، چاہے کالیاں دی ہووے جاں گوریاں دی۔ انصاف دی منگ کرنا تاں ہر انسان دا جدی ہوندا ہے حق۔ ویریا، اج وی بھکھ نال ولکدے بچے، لٹی ہوئی عصمت نال ماں، بھراڑ ہوئے کمبل وچ ٹھر ٹھر کردا بڈھا بابا ایہہ کہندا ہے، سکھ رکھیں داتا، مہر کریں۔ اودوں پتہ لگدا ہے کہ تاں ہی تاں تینوں شہیداں وچ نہیں کیتا گیا شامل۔ اگر اوہ اجیہا کردے تاں لوکاں نے دینا سی پہرا تیری سوچ تے، پڑھ سن کے پرکھنا سی ہریک دنب نوں تیرے والی کسوٹی تے، سمجھنا سی کہ توں کیوں سی انکاری داتے دی ہوند توں۔ بابیاں نوں وی گاہے بگاہے پتہ لگ جاندا، جنا چر داتیاں دی مہر دا اتار کے پردہ سوچدے نہیں ترک نال۔ اودوں تک اوہ مننی پوے گی بھکھ دکھ تے بھراڑ ہوئے کمبلاں دی سیج، سوچنا پوے گا مڈھوں سڈھوں ہی سب کجھ۔ اج کردی ہاں یاد، اج کردی ہاں یاد تیرا ایہہ سنیہا، آزادی، برابری تے مڈھوں تبدیلی تے سماجواد دا۔ پوے گا ہونا چتن سب نوں تیرے کہے لفظاں نوں دہرا کے، تیرے ہی جنم دن تے۔ پڑھو، آلوچنا کرو، سوچو تے ایہدی مدد نال اپنے وچار بناؤن دی کوشش کرو اتے جنا چر منکھ دی منکھ ہتھوں لٹ ختم نہیں ہو جاندی، ساڈی جنگ جاری رہے گی، ساڈی جنگ جاری رہے گی۔